أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ مل کے باواز بلند محبت نہ درود پاک پڑھو۔ والصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیک یا محبوب رب العالمین وعلى آلك وصحابك يا خاتم النبيين۔ دل مصطفیٰ دا چین قرار فاطمہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ دل دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ مولا علی دے گردہ ہے سنگار فاطمہ۔ بیٹے شہید باب نبی اور آپ تجبہ بیٹے شہید باپ نبی اور آپ تجبہ طاہرہ جنت دی حکمران سلحار فاطمہ
دے دی حکمران دے سلام فاطمہ محشری ہوگا حکم سب نظریں جھکا لو محشری کو حکم ہوگا سب نظریں جھکا لو کہ بابل دیل کہ آ رہی ہے دستار فاطمہ کہ بابل دیل کہ آ رہی ہے دستار بولو نا دستار سردار جو بھی منگنا درے فاطمہ تو منگے سردار جو بھی منگنا سردار جو بھی منگنا درے فاطمہ تو منگے مختار کل دی بیٹی ہے سردار فاطمہ مختار کل دی بیٹی اے سردار جڑا جڑا مندہ محبت نہ ایک باری پڑھے مختار کل دی بیٹی اے سردار سردار فاطمہ جڑا جڑا ترے زہرہ دے ٹکڑے کھانا والا پلن والا او دے کہنا سردار جو بھی منگنا درے فاطمہ تو منگے سردار جو بھی منگنا اے درے فاطمہ تو منگے کیونکہ مختار کل دی بیٹی اے سردار سردار فاطمہ مختار کل دی بیٹی اے سردار فاطمہ رب العالمین دی حمد و ثنا تو بعد کریم اکالی کی صلاۃ و سلام دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کروں تو بعد رب ذوالجلال دی بارگاہ دے اندر دعا کو اللہ تعالی جملہ حق بیان دی اللہ توفیق عطا فرمائے سن کے سنا کہ مینوں تانوں سارو سب اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے حضرات گرامی ماہ رمضان المبارک دا بابرکت مہینہ تشریف لے کے آنے والا ہے.
روزہ رکھن والے نو خوشی ہے، جنہاں نہیں رکھنا انہاں تو پھر تمہیں پتہ پھر سر دی پیڑ انہاں نے بیچاریاں نو پریشان نے کہ کھانا پینا شریعام الخیر پہلے ہوندا سی، اج کل تے یہ بھی گلاں مک گئیاں۔ حیا ماہ رمضان مبارک دا پہلے کیتا جاندا سی، ادب کیتا جاندا سی۔ اور تساں یہودی دا واقعہ نہیں سنیا؟ ایک یہودی نے اپنے بیٹے نو رمضان مبارک دا مہینہ آیا تے بیٹا ہوندا جیڑا بازار وچ کھڑ کے کھانا کھا رہا ہے، کوئی چیز تناول کر رہا ہے۔ یہودی نے جدو دیکھیا تے دیکھ کے آن کے انہیں منہ تے تماچا ماریا، انہیں جدو تماچا ماریا انہیں کہا بابا خیر ہے، غلطی دس قصور دس میرا کیڑا جی دی وجہ دینار میرے منہ تے تماچا ماریا؟ انہیں کہا پتر تینوں نہیں پتا کہ ماہ رمضان مبارک دا مہینہ ہے، اس مہینے دے اندر مسلمان روزے رکھ دیں۔ انہاں ادب اور حیا انہیں کہا بابا یہ تو مسلمان نہ ہے نا، ساڑھے واسطے تو نہیں نا رمضان۔ انہیں کہا پتر نہیں بھی ہے، پھر بھی خیال کرنا چاہیے ہے۔ ایک یہودی نے ادب کیتا تے خالق کائنات دی طرفوں آواز آئی، اے یہودی جے ہن تینوں محمد عربی دا غلام نہ بناواں، اپنے محبوب دا غلام نہ بناواں تے مونوں محمد دا رب کون آکسی؟ اس واسطے پاک ماہ رمضان مبارک دا ادب اور حیا یہودی بھی کرتے رہے۔ اجل خیر اسی تو مسلمان کلمہ گو ہاں، پھر بھی وہ ادب نہ رہا، دوپہر تندور بلدا پیا ہے، دوپہر چولہا تپیا ہوا ہے، ماشاءاللہ سارا کچھ نظام چل رہا ہے۔ اللہ کرے چولہے آباد رہن، دعائیں ساڈی اللہ رزق بہتا دے، پر اندہ اے مطلب نہیں کہ ماہ رمضان مبارک دا ادب بھی نہ رہے انسان دل وچ، حیا بھی نہ رہے۔ اس واسطے کوشش کرنی چاہیے دی کہ بندے نو ماہ رمضان مبارک دے روزے رکھنے چاہیے، کوشش نہیں کرنی چاہیے دی، فرض نے مسلمان دی۔ اس واسطے قرآن پاک نے اندر جڑی آیات کریمہ پڑھن دا شرف حاصل کیتا، موضوع سخن لے کے آپ حضرات سامنے سیدہ کائنات مخدومہ کائنات حضرت بی بی فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ دے یوم وصال مبارک دے حوالے دے نار میں انشاءاللہ ایک دو گلاں کراں گا، کیونکہ 3 رمضان مبارک نو آپ نے دنیا تو پردہ فرمایا۔ آپ نے حضور علیہ السلام دی خاندان وچوں آپ پہلی اسی یہ جڑی حضور دے نار ملاقات وچ پہلا نمبر حاصل کیتا ہے نا کہ حضور نو ملن وچ پہلا نمبر ملیا۔ حضور دے دنیا تے جان تو بعد حضور دے خاندان وچوں جڑے پہلے جا کے حضور نال ملے نا وہ سیدہ کائنات ہے حضرت بی بی فاطمہ زہرا سلام اللہ علیہا، جنہ دی عظمت شان مقام اللہ دا قرآن بیان فرما رہے ہیں، جنہ دا مقام حضور علیہ السلام بیان فرما رہے ہیں۔ حضور دیاں بیٹیاں اہل سنت دے نزدیک 4 بیٹیاں نے، اسی 4 دا ادب اور حیا کرنے والے ہیں، اسی 4 ساڑھے واسے عظمت والیاں نے۔ اس 4 عظیم بیٹیاں نے زمانے وچ انہاں بیٹیاں دا مقابلہ کوئی نہ، سیدہ کائنات انہاں دوسریاں بیٹیاں نہ رو عظمت والی تا نہیں، کیونکہ حضور نے عظمت والا کیا انہوں نے، سمجھ آ رہی ہے؟ اس واسطے حضور علیہ السلام دی نارے نال بڑی محبت سی، پیار سی، اور حضور دے جان تو بعد جڑے غماں دے پہاڑ انہاں دے ٹوٹے نے، اتنا کسے نو دکھ نہیں ہویا کہ جنہ قیامت صحابہ تے بھی ٹوٹی، پر انہاں نے بہت ادب کیتا، بہت حیا کیتا، اور آپ دی جدائی وچ ایک ایک منٹ سیکنڈ اکھاں ہر ویلے مصطفیٰ دی جدائی وچ روندیاں رہنا، ہر ویلہ کوئی بھی ایک لمحہ بھی ایسا نہیں گزرنا جڑا مصطفیٰ دی جدائی وچ نہ گزارنا۔ اس واسطے آنا ویلیاں سیدہ کائنات مخدومہ کائنات جنہ دے بارے اللہ دا قرآن آپ دی عظمت شان مقام بیان کرتا ہے۔ اللہ دا قرآن کہنا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم اللہ رب العالمین دا قرآن فرماتا ہے لوگوں
اے جڑے نبی دے گھر والے نے، نبی دے گھر والے نے جنہاں نو خاندان اہل بیت کیا جاندا ہے، جنہاں نو مصطفیٰ کریم علیہ السلام دا خاندان منیا جاندا ہے، اہل بیت وچ جنہاں دا شمار ہوندا ہے، اے بڑے عظمت والے انہاں دی شان مقام ہے۔ اللہ نے پلیتی نو انہاں دے دور فرما چھڑیا ہے، اللہ نے پلیتی نو انہاں دے دور کر چھڑیا ہے۔ اے آپ دی عظمت شان مقام ہے۔ جدوں میری سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ جنگ دے تشریف لے کے جانا ہے، جدوں جانے سارے انہوں ملنا ہے، انہوں بھی ملنا دے، انہوں بھی مل کے جانا، ہر بندے دے نار ملاقات ہونی، لائیوں بیلیاں سارے انہوں مل کے مل دے جا رہے ہیں، مل دے جا رہے ہیں، جدوں جنگ دے جانا ہے۔ سب تو آخر وچ جنہوں نے ملنا ہے انہوں نے سیدہ کائنات مخدومہ کائنات حضرت بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہ آپ نو ملاقات سب آخر وچ کرنی، جدو جنگ دو واپس ہی آنا، جنگ دو واپس ہی دو بعد سب تو پہلے جنہاں نے نار ملاقات ہو دیئے، جنہاں نو سب تو پہلے مل دینے، جدو جاندے نے سب وچ آخر وچ مل دینے، بی بی فاطمہ نو جدو واپس آندے نے جنہاں نو سب تو پہلے مل دینے او سیدہ کائنات مخدومہ کائنات حضرت بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہا نو مل دینے۔ جدو جنگ دے جانا سب آخر وچ جنہاں نو ملنا سیدہ کائنات ہے، اور جدو واپسی ہونا جنہوں سارے تو پہلے جنہاں نو ملنا وہ حضرت سیدہ کائنات ہے، یعنی کہ جان لگیا سب تو آخر وچ ملنا ہے، اور جدو واپس ہونا تو پھر سارے تو پہلے آڑ کے حضرت بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہ دینا ملاقات ہوتی سی، پھر دوسریاں نو ملنا۔ اتنا مقام اللہ تعالیٰ دے پیارے محبوب اپنی بیٹی نو عظمت والا ساڑھے آنگی ہوں دا بیٹیاں دی تعظیم ادب اور حیاء نہیں ہے، اسی دا بیٹی دے نام دے نفرت کرنے ہیں نا، پر حضور علیہ السلام دی سیرت اور فرمایا ہے جگر دا میرا ٹکڑا ہے، اور اس دور وچ گیا جدو زمانہ جہلیت سی، ہر پاسے کفر راج کر رہے سی، اس وقت اپنے جگر دا ٹکڑا کیا جدو بیٹیاں زندہ دفن کیتا جاندہ، بیٹیاں نو بوجھ سمجھا جاندہ سی، میرے حضور نے اس وقت بھی اپنے سینے نہ لایا اور متھا جم کیا کیا فرمایا زمانے والوں میری بیٹی فاطمہ محمد جگر دا ٹکڑا، آپ دی عظمت شان مقام اللہ دے محبوب نے بیان فرمائی، اس واسطے بیٹی دی عظمت شان بڑا مقام بیان فرمایا۔ حضرت سیدہ کائنات مخدومہ کائنات حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ آپ دی شان مقام میں، آپ دی عظمت مقام میں، اللہ نے رتبہ کنا بیان فرمایا، جنہ دے بارے اللہ دا قرآن پہلے پڑھ گیا ہوا، پاکیزگی دی گل کریے تھی اللہ دا قرآن بیان کر رہے آوے، اللہ دا قرآن شان بیان کر رہے آوے۔ سیدہ کائنات مخدومہ کائنات حضرت بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہ دے بیٹا ہویا، حضرت امام حسن پاک دنیا دے آئے، جدو حسن پاک دنیا دے آئے آپ نے فوراً مصلح پکڑیا، اللہ دی عبادت وچ ٹائم گزارنا شروع کر دیتا، اللہ دی عبادت کرنی جانے، ایک نکرانی ہے جڑی دوڑی، جدو ویکھیا سیدہ کائنات مصلح دے کھلو گئی آنے، وہ دیا چیخاں نکلیاں، دوڑ پئی چل دی جا رہی ہے، چل دی جا رہی ہے، اللہ دے محبوب دی بارگاہ وچ آئی، اللہ دے نبی دی بارگاہ وچ آ گئی، کہنے لگی یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ، کملی والے کوئی شریعت میں جو تبدیلی آ گئی ہے، کوئی قانون بدل گیا ہے، میرے نبی نے فرمایا کی گل کی پوچھنا چاہیے، قانون بھی نہیں بدلیا، نظام بھی نہیں بدلیا، قانون کوئی چل رہا ہے۔ اس نکرانی نے عرض کی دی یا رسول اللہ میں ایک عرض کرنا چاہیے، سب تو پہلے تو انو مبارک ہوئے، اللہ نے
تواڈی بیٹی فاطمہ نو اللہ نے بیٹا عطا کیتا ہے۔ میری سرکار نے جب سنیا بڑے خوش ہوئے، میری سرکار نے فرمایا ہور کی کہنا چاہتی ہے؟ عرض کی دی کملی والے یا رسول اللہ یا حبیب اللہ فدا کا ابی و امی یا رسول اللہ، کملی والیا میرے ماں باپ تیرے قدمہ تو قربان ہو جان۔ یا رسول اللہ آج میں عمل ویکھیا وے، جدو قانون بھی نہیں بدلیا شریعت دا حکم ہے، جدو بی بی دے ہاں بچہ پیدا ہو جائے 40 دن مسلح دے نہیں کھلو سکتی، او نماز انہوں معاف ہے، 40 دن نماز نہیں پڑھ سکتی۔ یا رسول اللہ کل منو سمجھ نہیں آئی، ادھر بچہ پیدا ہویا ہے، حضرت امام حسن پاک دنیا دے آئے نے، ادھر بی بی پاک نے مسلح ڈالے آئے، اللہ دی ہاں سجدہ ریز ہو گئی آنے، آپ نے میری سرکار جلال وچ آگئے، اللہ دا نبی جلال وچ آیا، آپ نے فرمایا کیا تو میری بیٹی نو اپنے وگا سمجھ آئے؟ یا رسول اللہ فرمایا قانون ہے، میری سرکار نے فرمایا سن اللہ دا قرآن انہاں دی پاکیزگی دے بارے بیان کر رہا، اللہ دا قرآن کہنے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ انہاں دی پاکیزگی دے بارے اللہ دا قرآن بول رہے آوے، انہاں تو پلیتی نو دور کر چھڑے آوے۔ کیا میری بیٹی نو اپنے ورگا سمجھ لیا؟ کیا میری بیٹی تو آڈی بیٹیاں جیسی ہے؟ نانا، او اللہ نے اتنا پاک کر چھڑے آوے، اتنا پاک کر چھڑے آئے جو تو پاڑے ہاں بچہ پیدا ہوئے 40 دن عورت مسلح دے نہیں آ سکتی، میری بیٹی نو اللہ نے اتنا پاک کر چھڑے آئے، ادھر حسن دی ولادت ہوئی، ادھر اللہ دی عبادت شروع ہو گئی ہے۔ ادھر حسن پاک دی ولادت ہو رہی ہے، ولادت بعد سعادت ہوئی، ادھر سجدہ کائنات نے مسلح ڈا کہ اللہ دی ہاں سجدہ ریز ہو گئی ہے۔ اتنا اللہ نے پاک بنایا، ساڑھے ہاں اگر بچہ پیدا ہو جائے تو 40 دن مسلح تے بی بی نہیں کھلو سکتی، پر مخدومہ کائنات دی شان، آپ دا مقام ہے وے، آپ دی شان ہے وے، اس واسطے تے انہاں دی پاکیزگی دے بارے انہاں دی پاکیزگی دے بارے مولانا سردار صاحب بولے، چھنگ بازار دے جبین والا بابا بولے، جنہاں نو شیخ الحدیث بھی کیا جاندہ ہے، مولوی سردار دے نام تو جنہاں نو مشہور نے، آپ نے فرمایا محشر کو ہوگا حکم سب نظریں جھکا لو، محشر کو حکم ہوگا سب نظریں جھکا لو، کیونکہ بابل دی لے کے آ رہی ہے دستار فاطمہ، کہ بابل دی لے کے آ رہی ہے دستار۔ ہوئے گا جتے سارے انو اپنی اپنی بئی ہوئے گی، نفسا نفسی دا یادم ہوئے گا، کوئی نہیں جانن والا ہوئے گا، کوئی کسی دی پہچان کرنے والا نہیں ہوئے گا، اتے بھی حکم ہوئے گا سارے نظرہ جھکا لو، نظرہ جھکا لو، وجہ کی ہوئے گی آواز آئے گی ادھر زہرہ پاک آ رہی نے
زہرا آ رہیاں نے میدان محشر بھی حکم ہوئے گا شانے آنا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ حسنین کریم دے نانا جان مار پیار کرنے والوں ایک دن کی ہویا یہودیاں دیا بیویاں چل کے آ گئیاں انہاں دیا بچیاں چل کے آئیاں آن کے آقا دی بارگاہ دے اندر عرض کر دیا نے کملی والے یا رسول اللہ یا حبیب اللہ سونے آئے اسی آج دوڑے کول سوالی بن کی آئیاں وہاں یا رسول اللہ اگر اپنی بیٹی نو سیدہ گناد نو سیدہ فاطمہ زہرا نو ساڑھے شادی دے بھیج دو تو تہاڈی مہربانی ہوئے گی میرے کملی والے نے فرمایا جا چلیا جاؤ میں اپنی بیٹی نو بھیج دینا وہاں ادھر کملی والے گھرے آ گئے آن کے بی بی فاطمہ زہرا نو فرمایا زہرا تیاری فرما لو بابا کدھر جانا ہے فرمایا یہودیاں دے ہاں شادی ہے غیر مسلمہ دے ہاں شادی ہے اس شادی دے اندر شرکت کرنی ہے عرض کی دی بابا میں نہیں جانا میں نہیں جاواں گی کیونکہ بابا میرے بابے دا مذاق اڑایا جائے گا میرے بابے دا مذاق اڑایا جائے گا جدوں میں لباس پہنے ہوئے گا جڑی چادر اتے لئی ہے انہوں بھی 12 پابند لگے ہوئے نے 12 جگہ تو سیتا ہویا اج 12.5 کی 24 سوٹ سیف الماری دے اندر موجود نے پھر بھی نہ شکریہ پر سیدہ کائنات آپ دے جسم مبارک دے اتے جڑا لباس پہنے آئے اس لباس میں 12 جگہ تو پابند لگے نے میری سرکار فرمایا بیٹی جانا تواڈا کم ہے اس نے تواڈی عظمت دے چرچے بلند کرنا میرے رب دے کم نے تسی جاؤ تو صحیح نا تسی ایک باری جاؤ صحیح پھر میرے رب دیا رحمتہ دے چرچے دیکھنا یہ جڑے تواڈا مذاق اڑاؤن دا ارادہ رکھ دیا نے نا یہ کوئی تواڈے استقبال واسطے کھڑیاں ہون گیاں اللہ اکبر کبیرہ سیدہ کائنات جا رہی ہیں چادر آپ نے تلی ہوئی اور چادر وچ 12 پابند لگی ہوئے ہیں ساڑھے ہاں دیکھ لو جا کے سیف الباریاں پریاں کپڑے رکھنے جگہ نہیں ہے نہ شکری پھر بھی ہے پر ایدر نبیہ نے سردار دی بیٹی جنہاں نے ایک لباس پہنے آیا اور چادر لئی دے اندر بھی 12 پابند لگی ہوئے ہیں سمجھ آ رہی نا ساڑھے آئے تھے مہندیاں دے وکھرے سوٹ رسم و رواج دے وکھرے سوٹ ایتھے نہ کھارے دے وکھرے برات دے وکھرے واپسی دے وکھرے جان دے للڑ پلڑ جو کچھ بھی ہے سارا کچھ وکھرا ہے ادھر سیدہ کائنات بھی نبی دی بیٹی ہے اے رسول اللہ دی صاحبزادی ہے اے جنتی عورتاں دی سردار بی بی ہے تے انہاں نے وہ لباس پہنا جنہاں نے 12 پابند لگے ہوئے ہیں اللہ اکبر کبیرہ ساڑھے کل انہیں ہوں دے باوجود بھی نہ شکریہ اللہ کرے سانو اللہ شکر دی توفیق دے سیدہ کہنا جا رہی ہیں جو چل نہیں ہویا اتھے پہنچیاں ہونوں بیبیاں آپس میں جو مشورہ کر کے بیٹھیاں نے جدو سرکار دی بیٹی ہے کہ مذاق اڑاواں گے کپڑے انہوں نے پھٹے ہون گے جگہ جگہ تو پابند لگی ہون گے پر انہاں عقل دی آندیاں نو اے نہیں پتا سی کہ جیڑی آ رہی ہے نا اے کوئی عام نہیں انہاں نے بچیاں دے لباس بھی جنت دے وچوں آندے نے انہاں دے بچیاں دا لباس بھی جنت وچوں فرشتے لے کے آندے نے او جنہاں دے دروازے دا نق جبریل ہے انہاں دا مذاق اڑاؤں گیا جدو سیدہ کائنات پہنچ گیا نا پہلے تو انہاں دا ارادہ سی کھڑا نہیں ہونا پر جدو سیدہ کائنات نے پنڈال دے وچ قدم رکھیا نا اپنا اللہ دی عزت دی قسمیں ساریاں ویدیاں رہ گئی اینج کھڑیاں ہوئیاں یہ میں کوئی چوکری نے آج ایم ایل اے آج انہوں نے سارے چوکری بڑھ کے سارے لین در لین کھڑے ہو جاندے نے کوئی پیر آ جائے تو سیدہ کائنات نے استقبال واسطے سارا پنڈال ہی کھڑا ہو گیا کون نبی دی بیٹی دی آمد آ گئی ہے نبی دی بیٹی دی آمد ہوئی ہے اللہ اکبر کبیرہ اور جدو آپ چل دی ہوئیاں دلہن دے کول پہنچیا نا دلہن نے جدو دیکھیا آپ نے تو انہیں باج اداری کی دی پہلے انہیں عرض کی دی بی بی جان منوئے تو دسو ہے لباس کیڑی دکان تو لیا ہے اے جنہا تو سا لباس پہنے آئے ایک کیڑی دکان تو ملتا ہے میں نے بھی دسو تو آڑے جیسا لباس آلہ کسی میں نہیں پہنے آیا وہ ظاہری دور تو پابند نظر آ رہے سی پر زمانے میں جو سب تو آلہ لباس سی
اللہ اکبر کبیرہ. جدو انہوں نے پوچھا نا سیدہ کائنات نے فرمایا تسی بھی میرے بابے دیا نکرانیاں بن جاؤ, اللہ دی عزت دی قسم اللہ تانوں بھی ایسے لباس عطا فرما دے گا. انہوں نے کہا اچھا جے تو آڑے بابے دی نوکری کریں تو یہ مقام ملتا ہے تے پھر منو کلمہ پڑھا. دلہن نے سب کو پہلے پنڈال جو کلمہ پڑھیا, اے دلہن میں کلمہ پڑھ رہی ہے, سارا پنڈال کلمہ پڑھ رہے ہیں, ساریاں بیبیاں نے کلمہ پڑھیا لا الہ الا اللہ لا. پڑھ لو نا اللہ زبانوں سلامت رہ جڑیاں ذکر مصطفیٰ وچ بول رہیاں نے. سیدہ کائنات ذکر وچ پئیاں بول دیا نے, اللہ کدی زبان کسے دی محتاج نہ ہوئے. کہہ لو نہ پڑھو لا الہ الا اللہ ہو لا الہ الا اللہ. یہ سارا پنڈال کلمہ پڑھی جا رہا ہے. سیدہ کائنات بابا جان اللہ دی توحید دا اعلان کر لیا, آپ دی بابا جان دی رسالت نو منیا. اس تو بعد اے بی بی جڑی دلہن نے آواز دیتی پنڈال نو جمع کر لیا ہے, جمع کر کے کوئی آواز دے رہی ہے اور ایک کوئی کہہ رہی ہے عظمت آلِ نبی بھول نہ جانا. ہے ذوق پڑھن دا, محبت نہ پھر پڑھو نہ پھر پتہ لگ جائے ذوق نہ پڑھو. اینج پڑھو کہ آج تسی پڑھ رہے ہو انشاءاللہ قیامت والے دن آج عظمت آل نبی تے بولو انشاءاللہ قیامت والے دن اللہ دی عزت دی قسم اگر نجات ہونی ہے دینہ دی وجہ نہ رو. اے نمازہ تے روزیاں دا مان نہیں, ٹھیک ہے اعمال ہے نہیں, عبادت ہے بھی, روزے بھی رکھنے چاہیے, نماز بھی پڑھنے, انہاں تے بھی مان ہونا چاہیے کہ بندے اچھے عمل کرے تے مان کرنا چاہیے. پر اے سارے بعد وچ سب تو پہلے اگر کوئی مان ہے تو رسول اللہ دی غلامی تے مان کرنا چاہیے. تے پھر اس واسطے پھر گل اے دلہن نہیں بولی تے بول کے سارے تو کہندی ہے عظمت آل نبی بھول نہ جانا. اللہ یو سلامت رہنے جڑے پڑھ رہنے عظمت آل نبی بھول نہ جانا. میرے دل دی خواہش تمنا اپنے ہاتھ سجا بلند کر کے پڑھونا, جندے بازوان وچ طاقت غادی عباس بازو والی کہہ لینا عظمت آل نبی بھول نہ جانا. دیکھنا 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 غیر کی باتوں میں نہ آنا, آنا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا. آج وہ بھی دونوں مکتبہ فکر ملے گا, آج وہ بھی فکر رکھنے والے بندے مل گئے جڑے یزیدی حمید کرتے نظر آؤں گے, یزید نعرے مارتے نظر آؤں گے اور بندے یزید پیرا دیندے نظر آؤں گے. کہنے گے یزید امیر المومنین میں آکھیا زمانے دیا بے ایمانا اپنا نا یا اپنے باپ دا نا پھر یزید کیوں نہیں رکھ لیندہ. اس واسطے نبی دی آگ دے پھونک دے نظر آؤں گے, اس واسطے اشارہ کہندہ ہے دیکھنا غیر کی باتوں میں نہ آنا. اور جب فرشتے جل سنی کا عارف پور
اگو کی کہنا چاہیے آواز کی ہونی چاہیے یہ اور یہ گدائے در زہرا ہے بتانا او بولو بیلیو یہ گدائے در زہرا ہے بتانا اسے دلہا نے آواز دی دینانا یہ عظمت والا کرانا ہے یہ شان والا کرانا ہے انہاں دے بارے گل نہ کرے آجے اللہ اکبر کبیرہ جنہاں دے تان دے پہنن والے لباس میں دیکھے یہودی کلمہ پڑھ رہے ہیں انہاں دے وجود عالم کی ہوئے گا یار اللہ اکبر کبیرہ سیدہ کائنات مخدومہ کائنات حضرت بی بی فاطمہ زہرا سلام اللہ علیہا آدھی عظمت شان مقام اللہ دا قرآن بیان کرے نبی خود اپنے بیٹی دی شان بیان کر رہے ہیں اسی تو میں ہر کوئی علماء شاہ الحدیث بڑے بڑے سارے نبی دیا شانہ بیان کر رہے ہیں سیدہ کائنات دی شان مقام میں کی بیان کر سکتا کوئی اور کی بیان کر سکتا جنہ دی شان خود رب الرحمن بیان فرمائے یار انہاں دی عظمت شان کی ہو سکتی اس واسطے میں لیا یارا سیدہ کائنات مخدومہ کائنات حضرت بی بی فاطمہ زہرا سلام اللہ علیہ ادھر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی در دولت ایک مہمان آ رہا ہے روزان ایک دن مہمان آیا دروازے دے دستک دی دی آپ نے فرمایا چلا جا بی بی فاطمہ فرما دیا نے چلا جا بابے دی طبیعت نسا دے پھر آ جائی دوسرا دن آیا پھر دستک دی تھی پھر اترو آواز آئی اور والے آئے جا چلا جا میرے بابا جان دی طبیعت خراب ہے تیسرا دن بھی آیا میری سرکار نے فرمایا بیٹی فاطمہ دروازے دے کون آیا ہے بی بی جان فرما دیا نے یا رسول اللہ بابا دروازے دے کوئی مہمان ملنے واسے آ رہا ہے توانو ملنے واسے آ رہا ہے میں جواب دیتا ٹر جا واپس میری سرکار نے فرمایا بیٹی آ جا تینوں نہیں پتا آن والا آج تکر کسے دے دروازے دی اجازت نہیں لینا کسے گلے نے اجازت نہیں لئی اے جندے بھی دروازے دے جاندا ہے ماما تو پتر بھی کھول جاوے اے آن والا مہمان کوئی اور نہیں اے او مہمان جڑا بچیاں دے ماں باپ دے درمیان جدائیاں پا دین والا یارہ تو یار کھولین والا بیلیاں تو بیلی لے کے جان والا اے اولاد کو ماں باپ لے جان والا ماں باپ کو اولاد نو لے جان والا اے اسرائیل یا رسول اللہ یا حبیب اللہ پھر آج دروازے دے کیوں دستک دے رہا ہے میری سرکار نے فرمایا بیٹی فاطمہ اس وجہ دے نار تیرے پردے دا حیاء کر رہے آوے تیرے پردے دا حیاء دی وجہ دے نارے اندر نہیں آ سکتا بیٹی اللہ دی عزت دی قسم ہے قیامت تک تو اجازت نہ دوے اے اسرائیل دی جرت نہیں تیرے دروازے دا کراس بھی کر جائے قیامت تک تیرے اے مکان دے دروازے دی ایک راس کر جائے نانا اندھی کی مجال اس واسے تیرے پردے دا حیاء پیا کرتا ہے آؤنا مسلمان بھائیو اس طرح سیدہ کائنات مخدومہ کائنات میری سرکار جدا ہو رہے نے آپ نے دنیا نو الوداع کیتا حضرت اسرائیل آئے یا رسول اللہ اللہ تواڈے نال ملن دا مشتاق ہے اللہ تواڈے نال ملن دا مشتاق ہے اللہ کہہ رہا میرے یار نو لے آؤ اللہ فرما رہا میرے محبوب نو لے کے آؤ نا میں توانو لین واسے آیا تواڈی روح قبض کرنے واسے آیا میرے نبی نے جواب دیتا اے اسرائیل دنیا دی ملاقات نارو میں رب دی ملاقات نو حمیت دینا وا میں اپنے رب دے نال ملنا چاہنا وا سرکار دی روح مبارک نو قبض کیتا گیا جب روح مبارک کڈ لئی گئی اس تو بعد آنا سیدہ کائنات مخدومہ کائنات ہر دم بدم ہر لمحہ بلمحہ روندے ہی رہنا انیاں گوانیاں بھی کہنا انیاں گوانیاں دیاں بیبیاں بھی کہہ رہی آنے سیدہ اے سیدہ
اے فاطمہ سیدہ اتنا نہ رویا کر، اتنا نہ رویا کر، تیرا رونا ساڑے کو برداشت نہیں ہوتا، ساڑے کلیجے پھٹ چلے نے، ساڑے کلیجے پھٹ چلے نے، تیرے روال ویک ویک ہر لمحہ بلما روندیا رہنا۔ 6 مہینے عرصہ گزر گیا، ماہ ربیع الاول شریف دا چند چڑھے آوے، ایک روزہ گزریا، دوسرا روزہ جدو صبح ساری دا ویلا آپ نے روزہ رکھے آوے، تینوں آرام کر رہی نے، سیدہ کائنات آرام فرما رہی نے، خواب کے اندر مدینے دا تاجدار آ گئے، اللہ دا سونا یار آیا، آپ دے بابا جانے آ گئے، آپ نے فرمایا بیٹی جدائیاں مک گئیاں نے، ان جدائیاں مک چلیاں نے، فرمایا کل ساری دا روزہ رکھ کے علی دے بیڑے آ جائی، افطار اپنے بابے دلار فرما لئی۔ اس وجہ دلار سیدہ کائنات مخدومہ کائنات حضرت بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہ آپ نے جدو بشارت سنی، رات نو پھر آرام کر رہی نے، رات خواب کے اندر پھر زیارت ہوئی، یہ کوئی حکم ہویا وے، جڑا دن حکم ہویا وے، آپ نے رات جدو بشارت پھر ملی ہے، صبح اٹھی نے، آپ نے چاڑو بھی لگایا، آپ نے ویڑے دے اندر چاڑو لگایا، مولا علی گھر واپس آئے نے، اللہ دی عبادت و بعد واپس آئے، سیدہ کائنات مخدومہ کائنات نو آپ نو جدو دیکھے آوے، آپ دی جڑی طبیعت بالکل خوش نظر آ رہی ہے، آپ بڑے خوش ہوئیاں، آپ بڑے خوش ہوئے نے، اس وجہ دے نار آج بیٹی فاطمہ حضرت علی مولا علی سرکار نے جدو سیدہ کائنات نو دیکھے آوے خوش ہو گئے کہ آج فاطمہ دی طبیعت بالکل ٹھیک ہے، آپ کی کر رہی ہیں، چاڑو دے رہی ہیں، آٹا گنیا جا رہا ہے، ادھر جدو آٹا گنیا جا رہا ہے، اس تو بعد کی ہویا آپ نے کپڑے بھی دھو دیتے ہیں، مولا علی سرکار حسنین کریم میں نو تیار فرمایا، تیار کرن تو بعد غسل دیتا، انہاں دیا زلفاں وچ کنگھی کی تھی، کنگھی کرن تو بعد فرمایا بچیو جاؤ نانا جان دے روزے تے چلے جاؤ، نانا جان دے روزے تے جا کے حاضری دے کے آؤ، جدو حاضری دین واسطے گئے آپ نے بچو حضرت مولا علی سرکار نو آپ نے خواب دی جڑا خواب سنایا، فرمایا علی رات میں خواب ویکھیا ہے، خواب ویکھیا ہے، خواب دے اندر رسول پاک میرے بابا جان ملے نے، میرے آقا نے فرمایا بیٹی فاطمہ خبرانا روزہ علی دے ویڑے رکھ کے آ جائی، افطار اپنے بابا دینار کر لیں، اج میں بڑی خوش ہوں میری بابے دینار ملاقات ہونے والی ہے، پر علی میری ایک نصیحت یاد رکھ لینا، میرے مرن دو بعد میرے بچیاں نو کندہ دینار لگ کے رون نہ دے آجے، میرے کل حیاتی دی اندر تواڈے حکم دی نافرمانی ہو گئی ہوئے تے منو معاف کر دے آجے، اگر بولنا چولنا بھی اگر بات تواڈے تو زیادہ اچھی آواز نہ بولے آوے، تواڈے حکم دی نافرمانی ہو گئی ہوئے منو معاف کر دے آجے، میرے بیٹے حسن اور حسین دینار بھی پیار کرے آجے، بیٹی زینب دینار بھی پیار کرے آجے، انہاں دینار محبت کرے آجے، اللہ اکبر کبیرہ۔ آپ نے وصیت فرمائی جدو میں دنیا تو پردہ فرما جاواں تے میرا جنازہ رات دے اندھیرے وچ لے کے جانا، رات دے اندھیرے وچ لے کے جانا، دن دے چاندنے وچ میرا جنازہ نہ جائے، اللہ اکبر کبیرہ۔ سیدہ کائنات نے حکم دیتا ہو جس ویلے میرے جنازے نو چار پائی نو تیار کیتا جائے، چار پائی دی اتلی ساڑ دے، انہاں کھجیاں دا جڑا درخت ہے، وہ کھجی دا جڑا درخت ہوتا ہے، ان دے جڑے پتے ہوندے رہے، انہاں پتیاں دے نار اتو ٹام دیتا جائے تاکہ آسمان میں میرے اے جنازے دا جڑا میرا جنازہ ہوئے گا وہ منظر نہ دیکھ سکے، اللہ اکبر کبیرہ، میرا کفن بھی نہ دیکھ سکے، آنا
ना सजना ए नबी दी बेटी है नबी दी धी दा आलम है अल्लाहु अकबर कबीरा इधर शहजादे जा रहे ने नाना जान दे रोज़े ते जा रहे ने अगों कोई सफेद दाढ़ी वाला बाबा मिलया ते कहंदा ओ शहजादे ओ किधर पै जांदे हो शहजादियां जवाब दिता बाबा अपने नाने दे रोज़े ते जा रहे हैं फरमाया नाने दे रोज़े ते फिर भी आ जाओगे फिर भी नाने नाल मुलाकात हो जाएगी जाओ उधर मां दा आखिरी दीदार कर लो ओ तुहाडी मां तुहानू छड़ के जा रही है अलविदा कह के जा रही है अल्लाहु अकबर कबीरा सैयदा कहना आप शहजादे दौड़े आप दौड़े शहजादे आए आन के दरवाजे ते दस्तक दी अंदर चले गए कदमी लागे कहंदे अम्मा सानू कलिया छड़ के जा रही है आपने फरमाया बेटा ए मेरे अल्लाह दा हुक्म है ए अल्लाह दा हुक्म है मियां साहब गल कर दे गए इस जुदाई ते बोले आपने फरमाया ले ओ या हवाले रब दे ले ओ यार हवाले रब दे ते पै गया लम्मा विछोड़ा उस दिन फिर मिलांगे जद होसी हुक्म मैं इलाही जदों मेरे अल्लाह दा हुक्म होएगा अल्लाह दी तरफों हुक्म आ जाएगा फिर मुलाकात होएगी इस वजह दे नाल अज मेरा आखिरी वेला आ गया है आना सजना मखदूमा कहना आपने दुनिया नू अलविदा कीता दुनिया तो आखिरी अलविदा करन तो बाद आपने पर्दा फरमा गया रात के अंधेरे दे अंदर आपका जनाजा उठाया गया बेलिया तो आपके जनाजे में भी ठाम दिता गया कफन भी नजर नहीं आ रहा इस वास्ते अज साडा घर का माहौल जरा देखना अज साडे यहाँ शादी हो जाए विआह हो जाए ना कोई पर्दे का ख्याल किया जा रहा है ना पर्दे का ख्याल किया जाता है नौजवान दे लड़कियां बड़ी दूर की गल जिहड़ियां 50 साल नूं भी पहुंच गई बीबियां पर्दे का हया कोई नहीं रहा पर्दे का ख्याल बाकी ना रहा मैं कहना चाहना इधर नारा मैं सैयदा कहना दी कनीज़ा ना की कनीज़ फातिमा ना की फातिमा रखिया वे ना की ऐद फातिमा रखिया गया वे ते कम कोई भी सैयदा कहना वाला ना आया कम अंदर सैयदा कहना वाला एक भी पैदा ना होया मैं कहना चाहना वक्का दी गुलामी दा दावा ये तो झूठ एक फरेब अपने आप को दे रहे हैं कि असी गुलामी रसूल विच नाना बेलिया गुलाम ओही चंगा होंदा है जिहड़ा अपने आका दी गल भी मन्ने दे आका नूं भी मन्ने आका दे मन्नण दे नाल उन्हां दी भी मन्नी जाए इस वजह दे नाल सैयदा कहना दी सीरत सुनने वाले हो सैयदा कहना दी सीरत दा आलम है आप एक दिन सूरज नहीं चढ़ रहा अजाना दे थक गए लोग अजाना यार ने पर सूरज नहीं चढ़ रहा सुबह की भू भी नहीं फुटी अजे तक सुबह सादक दा वेला नहीं हो रहा जो ये वेला सारी दुनिया चल के नबियां दे इमाम दी बारगाह दे अंदर या रसूल अल्लाह ये मंजर बन गया वे सैयदा कहना दे वालिद मोहतरम सरकार दी बारगाह विच जदों आए ने सरकारे दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ओ लोगो आपने मेरी सरकार ने अल्लाह दी बारगाह दे अंदर सर सजदे विच रखिया वे अल्लाह दी बारगाह च दुआ कीती अल्लाह की बनया वे अल्लाह फरमाया सोनिया
کملی والے ادھر تیری بیٹی فاطمہ اے سیدہ کائنات مخدومہ کائنات آپ دا سر مبارک دا ایک وال مبارک کپڑے چپا رہا آگیا وے حیات ہمارا سورج بھی نہیں چڑھ رہا آنا ہے انہاں دے پردے دا عالم ہے